السلام علیکم گائز، میں ہاں محمد علی، تسی دیکھ رہے میرا یوٹیوب اپنا پنجابی چینل، میرے چینل تے خوش آمدید۔ تے میں اج بازار چوں گزر رہیا ساں تے گزردے گزردیاں میرے نا اچانک اک چیز میرے سامنے آئی، میں کہیا چلو تہانوں وی شیئر کردا چلاں کہ کم کرن والا بندہ جیہڑا نا کدی وی مار نہیں کھاندا، متھاجی نہیں، مطلب یعنی کہ نا کوئی معنی رکھدی، بشرطے کہ انسان کم کرنا جاندا ہووے، کم کرنا مطلب دل اوہدا کردا ہووے کہ میں یعنی کہ نا منگ پن کے نہیں گزارا کر سکدا، مینوں جو وی اللہ پاک نے استطاعت دتی اس دے مطابق میں اپنا کم کراں۔ تے اس طرح ہی میرا نا بازار چ گزردے ہوئے اک بندے دے نال میرا سمجھو کہ ملاقات ہوئی، ٹاکرا ہویا۔ تے میں چاہنا کہ میں تہانوں نا، تہانوں وی اوہدے بارے تہانوں ملاقات کراواں۔ اوہ چلنے پہلے اوہناں تہانوں دکھانے کہ کی کم کردے آ، تے باقی انشاءاللہ سارا حال احوال اوہناں نال مل کے کردے آں۔ بچیو آ جاؤ۔ ایہہ گائز دیکھو، اک شخصیت آنڈے ویچ رہیا۔ دیکھو، میں تہانوں اگے چل کے دکھانا کہ دیکھو، ایہناں دے نال اک چھوٹا جیہا بچہ، اور ویسے ایہہ اکھاں توں محتاج نیں، نابینا نیں۔ ایہناں نال ملاقات کرنے۔ السلام علیکم حافظ صاحب۔ وعلیکم السلام۔ حافظ صاحب، کیا حال ہے؟ الحمدللہ، اللہ پاک۔ خیریت سے، ٹھیک ہے؟ ہاں جی، بالکل ٹھیک ٹھاک جی۔ آنڈے ویچ رہے ہو؟ ہاں جی سر۔ اچھا، اچھا۔ اچھا قبلہ، ایہہ فرماؤ کہ تسی اکھاں توں محتاج وی ہو اور آنڈے وی ویچ رہے ہو، تہانوں اس محنت دے وچ، کوئی مزدوری دے وچ تہانوں مطلب کوئی دقت، کوئی پریشانی نہیں آندی؟ نہیں سر، باقاعدہ مینوں خوشی ہوندی ہے کہ جدوں اپنے ہتھ دا کر کے اور روٹی جیہڑی نا کر کے کھانا، کیا بات ہے، اور اللہ تعالیٰ اس دا دگنا اجر عطا فرماندا ہے۔ جی جی۔ تے جی حافظ صاحب، تسی ماشاءاللہ چھوٹا جیہا بچہ اور تسی صرف سردیاں دے موسم چ صرف آنڈے ہی سیل کردے ہو یا کوئی تہاڈا ہور وی پھر کوئی کم ہے کاروبار، اس توں علاوہ تسی ہور کی کردے ہو؟ اس توں علاوہ جی الحمدللہ میں بچیاں نوں پڑھانا تینوں۔ صحیح۔ اللہ پاک مکمل حفظ کیتا تہاڈی دعا نال۔ ماشاءاللہ۔ رمضان شریف دے وچ آ کے اسی پھر ایہناں دے کم بند کر دینے آں۔ اور اللہ قرآن پاک سنائی دا ہے۔ دن نوں تیاری کیتی، رات نوں پھر 1.5 سپارہ قرآن پاک دا تراویحاں دے وچ سنائی دا ہے۔ ماشاءاللہ۔ اور اس توں علاوہ پھر گرمیاں دے وچ آن کے اسی جوس اور بوتل دا کم شروع کری دا ہے۔ اچھا، حافظ وی ہو تسی؟ ہاں جی، مکمل الحمدللہ حافظ قرآن۔ اور دن نوں صبح شام بچیاں نوں وی پڑھائی دا ہے۔ صحیح۔ تے پھر اسی مغرب دی نماز پڑھ کے ایہدے نال جماعت وی کرا کے، جی جی، اور امامت کرائی دی باقاعدہ۔ صحیح۔ الحمدللہ۔ اچھا، حافظ صاحب، تسی حفظ وی کیتا ہے، اس دے نال نال پھر تسی ایہہ کم وی کر رہے ہو، ہاں جی، آنڈیاں والا وی۔ تے تہانوں اس دے وچ کوئی مطلب کوئی، ایہہ دیکھو نا، تسی کولر چکیا اور اکھاں توں وی محتاج ہو، تہانوں کوئی شرم یا کوئی اس طرح دا کوئی محسوس نہیں ہوندا کہ معاشرہ کی کہے گا؟ اج کل دنیا بہت گلاں کردی ہے نا طرح طرح دیاں۔ نہیں، اس بارے تسی کی کہو گے؟ سانوں اس دے بارے چ ایہہ ہے کہ بھئی اسی کدی محسوس نہیں کیتا۔ صحیح۔ جس ویلے میں تقریباً مدرسہ چھوڑیا سی اور پہلے پہلے مطلب اک دو دن واسطے میں گیا تے کم تے اس طرح، اودوں 10 روپے دا انڈا سیل کردے ہوندے سی، بہت سستا دور سی۔ صحیح۔ اور پھر آہستہ آہستہ جھاکا میرا لہہ گیا۔ صحیح۔ مطلب کوئی کسے نے گل نہیں کیتی زیادہ تر اج تک۔ جی، جی۔ اور باقاعدہ لوک سپورٹ اس طریقے نال کردے نیں کہ جی اپنی روزی کر کے کھاندے، ہر بندہ اس گل تے خوش ہوندا ہے۔ خوش ہوندا، اچھی گل ہو گئی، زبردست۔ تہاڈا ماشاءاللہ کیونکہ بہت اچھا اقدام لگا، کیونکہ تسی اوہناں بارے کی کہنا چاہو گے کہ جیہڑے بندے ماشاءاللہ ہے وی صحیح سلامت نیں، ہاں جی، اور مطلب اوہ منگ پن کے یعنی کہ نا اپنا نظام چلاندے، اوہناں واسطے تسی کی کہنا چاہو گے؟ اوہناں واسطے پیغام ایہو ہی آ ساڈا کہ جیہڑے ساڈے بھیناں بھرا اسے طریقے نال منگ کے کھاندے نیں، اور منگنا جیہڑا وا ایہہ تے ویسے وی منع کیتا گیا ہے۔ جی، جی۔ اور ایہدے وچ ایہہ آ کہ اسی اوہناں نوں پیغام ایہہ دیواں گے کہ ایہہ منگن نالوں کوئی ریڑھی لگا کے کھڑ جان۔ جے اگر عورتاں ایہہ کم کر رہیاں تاں اکثر عورتاں نوں رکھ رہے نیں، کوٹھیاں تے وی رکھ لیندے، گھراں چ وی کماں واسطے رکھ لیندے نیں۔ اگر اوہناں دا سرکٹ نہیں کسے طریقے نال چلدا، شوہر نہیں ہے موجود، کوئی مسائل اس طرح دے ہے، جی۔ اوہ وی مطلب اس طریقے نال کم اپنا کوئی مزدوری کر کے کھا سکدی ہے۔ بالکل۔ اور مرد حضرات جیہڑے نیں یا بچے نیں، میں اکثر کئی واری دیکھدا ہوندا چھوٹے چھوٹے، اس توں وی چھوٹے چھوٹے بچے جیہڑے اوہ منگ رہے ہوندے نیں۔ صحیح۔ اچھا، ایہہ بچہ پڑھن دی۔ جی، جی، ایہہ بچہ تہاڈا اپنا ہے یا تہاڈے بھائی دا ہے یا؟ ایہہ جناب میرے کول ہی سمجھ لو بھائیاں طرح اکٹھے رہ گئے آں۔ اچھا۔ کول ہمسائے آ۔ ہمسائے۔ اوہناں نے، ہاں جی، بچہ شروع توں 4-5 سال۔ یعنی کہ تہاڈے سمجھو کہ اک تعاون واسطے اوہناں تہاڈے نال دتا ہے کہ چلو ہیلپ the help ہو جائے گی، کیونکہ تہانوں محتاجی ہے، تسی خود تے چل نہیں سکدے بازار دے وچ۔ 6000 روپیہ ماہانہ اس دی تنخواہ وی دیندے آں۔ اچھا، ماشاءاللہ، اس نوں وی تنخواہ دیندے ہو؟ ہاں جی۔ چھوٹا جیہا بچہ، دیکھو گائز، کہ حافظ صاحب اپنی محنت کر رہے نیں اور نال چھوٹے جیہے بچے نوں وی رکھیا اور اوہناں نوں وی ایہدا یعنی کہ نا اوہ اجر دے، جیہڑی اجرت ایہناں دی بندی اوہ دے رہے۔ زبردست ہو گیا۔ اچھا حافظ صاحب، ایہہ معذوری جیہڑی اکھاں دی ہے، ایہہ کوئی بیماری، کوئی مطلب کوئی بخار وغیرہ، ٹائیفائیڈ وغیرہ دی وجہ توں ہویا یا پیدائشی اس طرح ہے؟ ایہہ جی ساڈا چار بھیناں بھرا آں اسی۔ اچھا۔ تے ٹوٹل اسی ہیگے چھ بھیناں بھائی، جس دے وچ اک بھائی تے اک بھین ساڈی ٹھیک آ۔ صحیح۔ چار بھیناں بھرا، اک بھین تے تن بھائی اسی معذور آں۔ اللہ۔ اور پیدائشی ہی اس طرح پیدا ہوئے۔ اللہ۔ رحیم یار خان چک 99P دے وچ ساڈا گھر ہے۔ صحیح میں۔ اچھا، کوئی بندہ تہاڈی امداد کرنا چاہوے کہ کسے، یعنی کہ خدا بندے تے موبائل نمبر یا کوئی رابطہ نمبر وغیرہ کوئی چیز ہے تہاڈا، جس بندہ کوئی تہانوں پہنچا سکے۔ جی بالکل، میرے کول رابطہ نمبر ہے وے۔ اپنا موبائل نمبر ہے تہاڈا، تسیں دے دیو گے؟ ہاں جی، بالکل جی، موبائل نمبر دے سکدے آں اور باقاعدہ اسیں بہرحال بھیک منگن والا کم نہیں کر رہے۔ اگر اپنی خوشی نال جی جی، خوشی نال، خوشی نال، بالکل، کیونکہ تہاڈی محنت دیکھدے آں کوئی مطلب ایہہ تصور ہی نہیں کر سکدا، لیکن تہاڈی خوشی دے نال یعنی کہ نا بھئی چلو کوئی وی اللہ دا نیک بندہ اگر کوئی اپنی رضامندی نال مطلب۔ بالکل جی، بالکل، ہیلپ کرنی چاہوے تاں اگر کوئی بھائی ساڈی کر سکدا ہے، کوئی ایسی گل نہیں ہے، ساڈا کوئی اعتراض نہیں ہے۔ اپنا موبائل نمبر تسیں دس دیو ایہدے وچ ہی، اوہ جیہڑا بندہ وی تہانوں رابطہ کرنا چاہے گا فیر۔ کانٹیکٹ نمبر جی، نام غلام محی الدین میرا نام ہے۔ جی جی۔ 0302۔ جی۔ 62۔ جی۔ 32۔ جی۔ 598۔ 0302 6232598۔ ایہہ میرا کانٹیکٹ نمبر ہے جی، اکثر میرے کول ہوندا موجود۔ صحیح۔ اگر کوئی کسے نے بچے پڑھانے ہون تاں وی میں حاضر ہاں، اور باقاعدہ میرے لائق کوئی قرآن پاک دے، کوئی، ماشاءاللہ، قرآن خوانی کرنی ہووے، کتے وی کوئی کم ہووے، میں۔ اچھا، بچے جیہڑے تسیں پڑھا رہے ہو حافظ صاحب، ایہہ کیہڑی جگہ تے، مطلب اک مدرسہ کوئی اک جگہ معقول ہے یا مطلب ٹر پھر کے وی مسجداں دے وچ پڑھاندے ہو؟ دو ٹائم، شام نوں، صبح نوں مسجد دے وچ وی پڑھاؤندے آں۔ جی۔ فیر گھراں دے وچ اکثر بچیاں قرآن پاک پڑھدیاں نیں اور باقاعدہ کوئی بچے وی کوئی ٹیوشن دیندے آ، فیر اوس 300 دے حساب نال لوک اوہنوں ٹیوشن وی دے دیندے آ۔ صحیح، ماشاءاللہ۔ کوئی 4-5 ہزار روپیہ میرا اس طرح لوک وی دے دیندے نیں مہینے دا۔ ماشاءاللہ جی، حافظ صاحب، بڑی خوشی ہوئی تہانوں مل کے۔ اللہ پاک تہانوں مزید استقامت عطا فرماوے۔ اللہ تعالیٰ کامیابی عطا فرمائے۔ بندے ہو تسیں قسم دا، ساڈے حق اندر وی دعا کرنا۔ انشاءاللہ۔ اور انشاءاللہ امید ہے کہ اوہناں واسطے سبق ہوئے گا کہ جس تسیں پہلے فرما گئے ہو کہ منگ پن کے کھان نالوں بہتر ہے کہ جو اللہ پاک نے اپنے ہتھ دی روزی دتی ہوئی ہے، بالکل، اپنے ہتھ پیراں دی سلامتی دے نال یعنی کہ اپنی محنت کر کے۔ الحمدللہ، الحمدللہ۔ میرا نہیں خیال کہ اگر تسیں شکر الحمدللہ اس کنڈیشن دے وچ تسیں خوشحال ہو، ہاں جی، تے فیر کوئی بندہ نہیں کہہ سکدا کہ اسیں خوشحال نہیں ہے اس دور دے وچ۔ ہاں جی، الحمدللہ، بالکل۔ کیونکہ اگر تسیں کما کے کھا سکدے ہو تو ساڈے ورگے جیہڑے بالکل صحت مند نیں، سلامت نیں، جی، اوہناں نوں تو فیر کجھ سوچنا چاہیدا تہاڈے واسطے۔ اس طرح ہی۔ بالکل جی، بالکل سوچنا چاہیدا۔ اور باقاعدہ اگر کجھ نہیں ہو سکدا، کسے چیز دی ریڑھی لگا کے بندہ کھڑ جاوے، اوہ وی ٹھیک ہے۔ تے یا اگر کوئی پھیری کر کے اس طرح چیز وی بندہ ویچ سکدا ہے، چلو جی، بالکل لتاں توں معذور وی ہے، تے ہن تاں اوہناں واسطے وی سبب پیدا ہو گئے نیں۔ جی، تے اوہ ریڑھی تے بیٹھ کے وی اپنی کوئی چیز ویچ سکدے، جس طرح دی ریڑھیاں نکل آئیاں۔ بالکل، بالکل۔ بالکل جی، ساڈا پیغام پورے پاکستان نوں ایہو ہی ہے۔ حافظ صاحب، اللہ پاک تہانوں مزید استقامت دیوے، اللہ پاک تہانوں ترقیاں دیوے جی۔ آمین، آمین۔ تہانوں مل کے نا اک، جیویں کہندے نیں کہ انسان دا جذبہ، یعنی کہ مینوں ایہہ دیکھ کے حیرت ہو رہی ہے کہ بھئی تسیں کولر اٹھایا ہویا اور مطلب تہانوں کوئی کسے قسم دا یعنی کہ نا کوئی مشکلات دا سامنا نظر نہیں آ رہیا تہاڈے چہرے تے، کوئی مطلب اوہ چیز نظر نہیں آ رہی ہے بندے نوں کہ کوئی شرمندگی، بلکہ تہاڈا چہرہ وی ماشاءاللہ دس رہیا کہ تسیں فخر محسوس کر رہے ہو اس چیز تے، اپنی محنت تے نا۔ جی الحمدللہ، مالک دی بڑی کرم ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا جی حافظ صاحب، بڑی مہربانی۔ کامیابی عطا فرمائے۔ آمین۔ جی گائز، مینوں دیکھ کے تے بہت مطلب دل افسردہ وی ہے اور خوشی وی ہے اس چیز دی کہ اس دور دے وچ وی یعنی کہ نا بندے دی فطرت جیہڑی ہے، خودداری، یعنی کہ اوہ اجے وی زندہ ہے۔ لوک متھاجی نوں پسند نہیں کردے، اپنی محنت نوں ترجیح دیندے آ۔ تے بہت اچھی گلاں کیتیاں نیں حافظ صاحب نے۔ امید ہے کہ انشاءاللہ تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی، اور کوئی وی بندہ صاحب استطاعت اگر کوئی اوہناں the help کرنا چاہندا ہے تے موبائل نمبر اوہناں وچ دتا ہے، اوہتے رابطہ کر کے اوہناں the help کر سکدے آ۔ امید ہے کہ تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ ویڈیو اچھی لگی ہووے تے لائک کرنا، دوستاں نال شیئر کرنا، میرے چینل تے نئے ہو چینل سبسکرائب کرنا۔ ملدے آں نیکسٹ اس طرح ہی کسے اچھی ویڈیو دے نال، تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔